زندگی گزاری ہے، صرف ایکو مثال دے کے اپنی بات نو اگے بڑھانا چاہنا۔ میرے پیغمبر دن دے وقت اللہ دی توحید دی دعوت دین دے تے نال اللہ دی عبادت کر دے، نماز پڑھ دے، زکاة ادا کر دے، حج اور عمرے کر دے، حتیٰ کہ رات دیاں تنہائیاں اندر اپنا آرام قربان کر کے بھی اپنا اے حق اپنے اللہ نو دے دین دے۔ اینا قیام کر دے کہ آپ دے قدم مبارک اندر ورم پیدا ہو جاندہ۔ لکھن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہووے، پیغمبر مقتدی ہوون امامت اے ہو جئی ہووے، جڑے کنڈے سٹن راوچ اونا دیاں گٹھریاں چاوے، خدا آکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہووے۔ انج رب دے حق ادا کرنا ہے۔ اگر چاندے ہو قیامت والے دن اللہ اپنی ذات دا سایہ نصیب کر دے وے، پھر اللہ دے حق تو بعد اللہ دے نبی دا حق بڑا ہے، جنہ دا کلمہ پڑھے ہے اونا دا حق بڑا ہے۔ اونا دا حق کیے کل ان کنتم تحبون اللہ